بابا جی، دو شعراں وچ کڑتا یوسف دا سنانا اے۔ سبحان اللہ۔ کڑتا یوسف دا۔ کہ کڑتا یوسف دا چلیا جدوں مصروں، ہائے ہائے ہائے۔ صاف ہے بیان قرآن اندر، او صرف نبی یعقوب وچ حجرے پہنچ گئی خوشبو کنعان اندر۔ اوہدے بھائیاں نوں نہیں خوشبو آئی، اوہدے بھائیاں نوں نہیں خوشبو آئی۔ اک راز رمز نہان اندر، اوہناں دلی یقین توں پک جاتا کہ یوسف رہیا نہیں ایس جہان اندر۔ تے جنہاں نوں یقین ہوندا نا کہ یوسف ہے زندہ، یوسف ہے زندہ، سی یعقوب دے صدق ایمان اندر، اوہنوں آئی خوشبو، او مست ہویا۔ او بھائی رہ گئے وہم گمان اندر۔ او جیہڑا نبی تائیں مردہ سمجھدا اے، او مہک جائے نا مغز بے جان اندر۔ تے زندہ سمجھدے سائیں سردار جیہڑے، مہک ماندے مست عرفان اندر۔ او زندہ سمجھدے سائیں سردار جیہڑے، تے مہک ماندے مست عرفان اندر۔ تے صاحب عمل خاموش ہو پان مقصد، تے جنہاں گجنا اے اوہناں وسنا نہیں۔ او سینے یار دے غم نوں تھاں دے کے، اوئے ہوئے، جنہاں رو لینا اوہناں ہسنا نہیں۔ ہووے شوق بلالی تے چخا اندر، او جنہاں من لینا اوہناں نسنا نہیں۔ رولا پان سردار وجود خالی، تے جنہاں پا لینا اوہناں دسنا نہیں۔ او مے خانے تے ساقی دا کی شکوہ، فرق اپنے دوستا پین the اے۔ جو مقام حاصل منن والیاں نوں، ہو، او مقام نائیں نکتہ چین دا۔ انھی پیوندی اے، تے کتا چٹدا اے۔ او فیر کی حاصل اوہدے پین the اے۔ واہ، واہ۔ او کھلے ہٹ سردار بازار دنیا۔ واہ واہ، واہ واہ۔ سودا اپنے صدق یقین دا۔ او جے توں ساقی دے بوہے تے نہیں آیا، تینوں کی پتہ سرخ مے کی اے۔ آویں رند بن کے پتہ لگ جاوی۔ ہائے۔ ایتھوں کی حاصل، ایتھے ہے کی اے۔ او پوری لئی اے جنہاں قلندری دی، اوہناں اگے سکندری شے کی اے۔ او قلبی تار سردار جے کس لئیے، واہ واہ، تے پتہ لگے مڑ عشق دی لے کی اے۔ واہ۔ قلبی تار سردار جے کس لئیے، تے پتہ لگے مڑ عشق دی لے کی اے۔ جیو۔ کہ چڑی چنجھ وچ پانی دی بوند لے کے۔ اوئے۔ جدوں خلیل اللہ نوں چیخا چاڑھیا نا، تے اوس ویلے چڑی اک پانی دی بوند لے کے نا، ہاں، چنجھ چ، تے اوہ اگ بجھان ٹر پئی اے۔ ہائے۔ تے سائیں سردار رحمت اللہ علیہ لکھیا اے کہ چڑی چنجھ وچ پانی دی بوند لے کے جدوں چیخا خلیل دی ول ٹر پئی، واہ۔ تے کسے آکھیا چیخا تے بجھنی نہیں۔ نہیں۔ ہائے۔ کسے آکھیا چیخا تے بجھنی نہیں، توں لے کانوں قطرہ جل ٹر پئی۔ او کسے آکھیا، ایہہ چیخا تے اینی وڈی چیخا اے، توں چڑی، نکی جیہی چڑی اے، نکی جیہی تیری چنجھ اے، اوہدے چ توں پانی لے کے جان ڈئی اگ بجھان، تے اوہ بجھنی تے نہیں۔ تے چڑی اگوں کی کہندی اے؟ چڑی کہندی اے، او چڑی آکھیا چیخا بھاویں نہ بجھے، میں تے شوق نکتہ کرن ہل ٹر پئی۔ تے کرساں شکر ہزار سردار سائیاں، او نبی نال جے پیار دی گل ٹر پئی۔ او جیہڑا ساقی دے ہتھ وچ نہیں آیا، تے جام جم بھاویں او کوئی جام نہیں۔ جس نے میم میخانیوں نہیں پیتی، ہائے ہائے، اوس رند دا کوئی مقام نہیں۔ میرے مذہب وچ او حرام مستی، جس دے وچ حضور دا نام نہیں۔ واہ۔ او بھاویں کی اے ککھ سردار نہیں، جے حضور دا دلوں غلام نہیں۔ او بھاویں کی اے ککھ سردار نہیں، جے حضور دا دلوں غلام نہیں۔ او نسبت اسم کلید ملدا، او نسبت نیک تھی۔ اسم کلید ملدی، او جپھا ٹٹدا حرص دے تالیاں دا۔ نسبت نال دریا جے ہو جاوے، تے پانی سوترے گندیاں نالیاں دا۔ او نسبت نیک تھی فرش تے چم رہیا، ہر آستانہ اللہ والیاں دا۔ نسبت نیک نوں تاج سردار ملدا، کوئی فرق نہیں گوریاں کالیاں دا۔ دا۔ تے کسے شہد دی مکھی نوں پچھیا اے، کسے مکھی نوں پچھیا، خوب نال شاخاں چھتا جوڑدی توں، سمجھدار عطار نہیں لوڑ سکیا، او جیویں پھل وچوں رسا نچوڑدی توں۔ کر طواف توں پھل تے بیٹھ جائیں، نہیں پتیاں پکڑ مروڑدی توں۔ نکتہ دس سردار خدا کر کے، کیویں پھل تیں شہد نچوڑدی توں۔ اگے مکھی جواب دیندی اے۔ اوہناں کہیا، کس طرح شہد کڈھنی اے؟ تے مکھی کہندی اے، او مکھی شہد دی آکھے آ دساں، او میں کوئی علم نہیں بود نابود پڑھدی، حاضر ناظر سرکار نوں سمجھ کے تے، او ستاں منزلاں وچوں مقصود پڑھدی۔ حسد بغل نکال کے دلوں جانا، پاک اسم وچ وجود پڑھدی۔ او ہوندا شہد نصیب سردار سائیاں، کملی والے تے جدوں درود پڑھدی۔ تے فیر درود دی گل اک ہور اے۔ مکھی فیر کہندی اے، مکھی کہندی اے کہ اس ایاز دا کوئی مقام نہیں، جس دے عشق دے وچ معبود کوئی نہیں۔ منزل او نہ کسے مقام دی اے، جس دے سامنے یار مقصود کوئی نہیں۔ جو وجود نہ حاضر موجود سمجھے، سمجھو جگ تے او وجود کوئی نہیں۔ او زہد سردار نہیں، زہد جس وچ نبی اتے سلام درود کوئی نہیں۔ کہ جس دے عشق دے حشر تک ہین چرچے، واہ واہ۔ لا یموت پیار حسین دا اے۔ واہ۔ او کھا گئی موت یزیدیاں ساریاں نوں، زندہ کل پریوار حسین دا اے۔ آ ویکھ دشت کربلا اندر۔ حسین دا اے، او گودی لے سردار نجات بیٹھی۔ سبحان اللہ۔ جو وی فرمانبردار حسین دا۔ واہ۔ کہ خشک دل تے نمی نہیں اکھیاں وچ، تے بوٹا نہیں امید دا پھلن لگا۔ واہ۔ کر انکار اس پا لیا طوقِ لعنت۔ واہ۔ توں وی نہ کر کے او پچھوں رلن لگا۔ ہائے۔ کریں مان نہ علم تے فلسفے دا۔ کیوں اے؟ ایہہ نہیں جال خدا نوں وڑن لگا۔ ہاں۔ تے بوتھی بھن کے عقل تے فلسفے دی، موسیٰ گھر فرعون دے پلن لگا۔ تے تیر طعنیاں دے ماریں پاک بازاں، ہاں۔ او رکھیں یاد عذاب نہیں ٹلن لگا۔ چانن قبر تے ویکھ حیران نہ ہو۔ ہائے ہائے۔ او گھر زندیاں دے دیوا بلن لگا۔ اگے کی اے؟ او تینوں پاڈا گل دی سمجھ آسی، سورج زندگی دا جدوں ڈھلن لگا۔ تے پکے لگدے سائیں سردار کنڈے، تے بیڑا کچیاں دا راہے گلن لگا۔ تے چلے عشق دے منزلاں طے کر گئے۔ چلے عشق دے او منزلاں طے کر گئے۔ میں کوئی عقل جھلا کتے ویکھیا نہیں، سچے دل غریب نوں تاج ملدا۔ واہ۔ میں کوئی ٹونب ٹلہ کتے ویکھیا نہیں۔ جتھے سدا ای شر دا راج ہووے، او جتھے سدا ای شر دا راج ہووے، اوتھے خیر صلا کتے ویکھیا نہیں۔ اللہ منیا جدوں سردار سائیاں، تے مڑ غیر اللہ کتے ویکھیا نہیں۔ او جتھے سدا ای شر دا راج ہووے، اوتھے خیر صلا کتے ویکھیا نہیں۔ او اللہ منیا جدوں سردار سائیاں، او مڑ غیر اللہ کتے ویکھیا نہیں۔ تے میں نہیں جاندا عقل دے ٹونیاں نوں، خالی بھانڈیاں دا سدا منہ ننگا۔ اتے کوئی نہیں رکھدا چھونیاں نوں۔ او بے ثمر بوٹے بھاویں باغ اندر، اوتھے کوئی نہیں۔ جھونیاں نوں، اک نال پریت سردار جے کر۔ تے پڑھنا کی پہاڑیاں دونیاں نوں، اک نال پریت سردار جے کر۔ پڑھنا کی فیر پہاڑیاں دونیاں نوں۔ ایسا تیرے پیار نے نشہ دتا۔ ہائے ہائے۔ اکھاں وچ عجیب خمار دسے، تیری یاد اندر جس نوں تکنا میں، تیرا روپ تے تیرا سنگار دسے۔ تیری یاد اندر او جنوں تکنا واں، تیرا روپ تے تیرا سنگار دسے۔ شمع ول پروانے دے چمک رہی اے، ہم شکل بلبل او پھل خار دسے۔ او کس نوں مندر مسیت سردار آکھاں، جدھر تکنا تیرا دیدار دسے۔ ہائے ہائے۔ لکھیا۔ جی جی۔ کہ ایسا لبھ مربی جو ایہہ آکھے۔ کی آکھے؟ او نیکی لے تے مینوں گناہ دے چھڈ۔ جس دی نظر اکسیر دی طلب آکھے، او لے بقا تے مینوں فنا دے چھڈ۔ ایسا سخی جس دا دست کرم آکھے، او لے لے تاج تے بخت سیاہ دے چھڈ۔ اوہدے چم کے قدم سردار آکھیں، او لے لے دل تے مینوں نگاہ دے چھڈ۔ کہ ایسا لبھ مربی جو ایہہ آکھے، او کی آکھے؟ نیکی لے تے مینوں گناہ دے چھڈ۔ جس دی نظر اکسیر دی طلب آکھے، او لے بقا تے مینوں فنا دے چھڈ۔ ایسا سخی جس دا دست کرم آکھے، او لے لے تاج تے بخت سیاہ دے چھڈ۔ اوہدے چم کے قدم سردار آکھیں، او لے لے دل تے مینوں نگاہ دے چھڈ۔ اوہدے چم کے قدم سردار آکھیں، لے لے دل تے مینوں نگاہ دے چھڈ۔ کہ جیہڑی صبح دا حسن پسند آوے، ہائے ہائے ہائے۔ اوس صبح دی شام وی ویکھیا کر۔ او جیہڑے پھل دی تازگی سنگھ ٹریوں، اوہدا پرت انجام وی ویکھیا کر۔ او جیہڑے پھل دی تازگی سنگھ ٹریوں، اوہدا پرت انجام وی ویکھیا کر۔ او سیر شاہی دیواناں دی کرن والے، قبرستان مقام وی ویکھیا کر۔ ورتن والیا سونے دیاں برتناں نوں، کدے مٹی دا جام وی ویکھیا کر۔ او سیج پھلاں تے لیٹیا تاجدارا، خوار زدہ غلام وی ویکھیا کر۔ مہربانی۔ سیج پھلاں تے لیٹیا تاجدارا، خوار زدہ غلام وی ویکھیا کر۔ او شیریں شربتاں دے جام پین والے، او داستان امام وی ویکھیا کر۔ دسترخوان تے عام غذائیں جے کر، او کدی خشک طعام وی ویکھیا کر۔ تے کھا نعمتاں سدا سردار سائیاں، پر حلال حرام وی ویکھیا۔